الصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قل لا أسألكم عليه أجرا إلا المودة في القربى وقال النبي صلى الله عليه وآله وسلم حسين مني وأنا من الحسين وقال النبي صلى الله تعالى عليه وآله وسلم من أحب الحسين فقد أحبني أو كما قال النبي صلى الله تعالى عليه وآله وسلم وقال الله تعالى في شان حبيبه ومحبوبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آل وصحاب سيدنا ومولانا محمد وبارك وسلم سلموا يا قومنا بل صلوا على صدر الأمين مصطفى ما جاء إلا رحمة للعالمين جاء محمد بشيرا نذيرا فصلوا عليه كثيرا كثيرا الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله الصلاة والسلام عليك يا سيدي يا راحة العاشقين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين دين دي قدر تو کی جانے دین دی قدر تو کی جانے تیرے چوکھے لگن تکے دین دی قدر حسین تو پوچھ جڑا لاشاں ڈھو ڈھو تھکے دین دی قدر دین دی قدر دین دی قدر دین دی قدر تو کی جانے تیرے چوکھے لگن تکے دین دی قدر حسین تو پوچھ جڑا لاشاں ڈھو ڈھو تھکے اصغر اکبر قاسم سئیں ون لال کوہین یکے مارا چل بھارین دے موتی ہن ہن کول قرار دے پکے مارا چل بھارین دے موتی ہن ہن کول قرار دے پکے ہاتھ آیا دین شرابیاں دے ہاتھ آیا دین
हाथ आया दीन, हाथ आया दीन शराबियां दे उठा दर्द हुसैन दे सीने। तो करबल वाली नगरी बिच कीता सैदा लाल अली ने, वारो वारी पेश कीते शाह नबी लाल नकी ने। अद दीन सफीर शबीर बचाए अद सैन बदौल दीन, अद दीन सफीर शबीर बचाए अद सैन बदौल दीन। हमदो सलात दे बाद वाजिब अल इहतराम उलमाए किराम वाह बरादरान इस्लाम शुरकाए महफिल, दुआ फरमाओ अल्लाह पाक तुहाली और मेरी हाजरी ई महफिल जिक्र हुसैन के अंदर कबूल व मंजूर फरमावे। अल्लाह ताला अज़्ज़ा व जल असा सारे मुसलमानों को इमाम आली मकाम सैयद शुहदा सुल्तान करबला नवासा रसूल जिगर गोशाए पतूल दे नाल सच्ची पक्की अकीदत और मोहब्बत रखने की तौफीक अता फरमावे। बरादरान इस्लाम ए जिक्र हुसैन की महफिल इमाम आली मकाम सैयद शुहदा रदी अल्लाह ताला अन्हु दा जिक्र करना है। दुआ करो जो अल्लाह पाक ई महफिल जिक्र हुसैन को अपनी बारगाह आलिया के अंदर कबूल व मंजूर फरमावे। अल्लाह पाक असा सारे मुसलमानों की जिंदगी इस्लाम ते रखे और खातिमा बिल खैर फरमावे। आमीन। मेरा पीर हुसैन ओ हुसैन ओ शाने वाला लजपाल जेदा मिसल ना कोई बने ना बन सकते ना बन सकसी। आप दे फजाइलो बरकात बेशुमार हैं, आप दे फजाइलो मनाकिब बेशुमार हैं। ताजदारे कायनात सल्लल्लाहु ताला अलैहि व आलिहि व सल्लम ने इरशाद फरमाए हुसैन मिन्नी व आना मिनल हुसैन, हुसैन मेरे विचो है मैं मोहम्मद हुसैन जो। आज की दिया सहाबा किराम अलैहिम रिदवान ने सोना महबूबा एक गाल ते समझ आंदी है जो हुसैन तुहारे जो ही है तुहारी बेटी जहरा पाक दा बेटा है तुहारा नवासा है जिगर गोशा है बतूल है नवासा है रसूल है। एक गाल ता समझ आंदी है जो हुसैन तुहारे ही जो है मगर तुसा दसो जो तुसा हुसैन जो की हुई तुहारे मेरे लजपाल नबी इरशाद फरमाए फरमाया मेरे यारो मेरे सहाबा मेरे गुलामो हुसैन मेरे विचो है समझ गए वे जो मेरा नवासा है मैं हुसैन ही जो ही हाँ जो हुसैन ही जो मैं मोहम्मद निशान ले थे। बरादरानी सुना इमाम आली मकाम सैयद शुहदा रदी अल्लाह ताला अन्हो दिशान मोइनुद्दीन अजमेरी नवे लख दा पीर फरमेदे शाह हस हुसैन बादशाह, शाह हस हुसैन बादशाह, हस हुसैन शाह हस हुसैन बादशाह, हस हुसैन नस्त हुसैन दीने बना हस्त हुसैन सरदात नदाद दस्त तरे दस्त यजीद हक्का के बिनाए लाइला हस्त हुसैन जोर दा बोलो हक्का के बिनाए लाइला हस हुसैन हक्का के बिनाए लाइला।
کی بول پہل سے نشان دے اندر لائلا تو پلیا اپنے مزہ تاثیر کا لائلا تو پلیا اپنے مزہ تاثیر کا لائلا کو پلیا اپنے مزہ تاثیر کا لائلا کی تہ کے نیچے خون ہے شبیر کا لائلا کی تہ کے نیچے خون ہے شبیر کا لائلا کو پلنے والو لائلا سے پوچھ لو لائلا کو پلنے والو لائلا سے پوچھ لو لائلا تو بچ گیا گھر لٹ گیا شبیر کا لائلا تو بچ گیا گھر لٹ گیا شبیر کا برادر علیہ السلام امام عالی مقام سید الشہداء رضی اللہ تعالی عنہ دی شہادت پاک اس مقدس مہینہ محرم شریف دا اندی دہ تاریخ کو میدان کربلا دے اندر تھئیے امام عالی مقام سید الشہداء رضی اللہ تعالی عنہ دی شہادت نہ مال واسطے ہے نہ جاہ و جلال واسطے ہے نہ جائیداد واسطے ہے نہ مال و زر واسطے ہے نہ کوئی بادشاہت واسطے ہے مل حسین دی اے عظیم قربانی فقط اسلام دی سربلندی واسطے ہے میرے پیر حسین فرمائے انتالی گھراں کو تالے لے سا مدینے پاک نے مکے پاک تک سفر کرے سا مکے پاک کنو میدان کربلا دے اندر تشریف گھن گے سا کربلا دے اندر خیمے لے سا میں حسین سر کٹوے سا دھر انجھ ہو سی سر انجھ ہو سی میرے بھی نوک دے تے قرآن سنا دے سا محمد دین بچا دے تو برادران اسلام امام عالی مقام سید الشہداء رضی اللہ تعالی عنہ ای واسطے یزید دی بیعت نہیں کی تھی جو یزید دا تقرر اور تعین جمہوری اصولوں دے خلاف کیونکہ اسلام دا نظام کوئی موروثی نہیں اسلام دا نظام شرعی ای واسطے اگر موروثی ہو بے ہا تے جناب ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ دے بعد ہنائے دا بیٹا محمد بن ابی بکر خلیفہ ہو بے ہا یا انہ دا بیٹا عبد الرحمن بن ابی بکر ہو بے ہا لہذا جناب صدیق اکبر دے بعد جناب عمر پاک خلیفہ ثانی بنے اور جناب عمر دے بعد جناب عبداللہ بن عمر نہیں بنیا آپ دا بیٹا کیونکہ اے اسلام دا نظام موروثی نہیں اگر موروثی ہوتا جناب عمر دے بعد عبداللہ بن عمر ہو گیا لہذا حضرت عمر دے بعد جناب حضرت عثمان غنی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المسلمین بنن امیر المومنین بنن انہاں دے بعد حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ خلیفۃ المسلمین اور امیر المومنین بنن تو برادران اسلام اس واسطے کوئی آکے جناب قرآن پاک جائے کہ یا ایو رب فرمائے یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول واولی الامر منکم کہ اے ایمان والے اللہ دی اطاعت کرو اور رسول اللہ دی اطاعت کرو اور اولی الامر جڑے تہاڈے درمیان حاکم ہیں ہنا دی اطاعت کرو لیکن دوستان محترم قرآن پاک تو بہت ہی سمجھ نہیں سمجھ سکتے تساں نہیں سمجھ آونا جے تے مصطفیٰ دا نال فرمان نہ پڑ تو اس واسطے کیونکہ رب کائنات جو ارشاد فرمائے واقیم الصلاۃ واقیم الصلاۃ اور نماز قائم کرو نماز قائم کرو تو ہاں تو کیا پتا نماز کیویں قائم کرنی ہے کیونکہ قرآن تو کو سمجھ نہیں آیا جنہاں مصطفیٰ دا فرمان پڑھ رہے میرے سونے نبی پاک فرمائے صلوا کما رأیتمونی اصلی او نماز پڑھو جیویں میں محمد کو دیکھو میری نماز کیونکہ قرآن پاک قول ہے مصطفیٰ دا فرمان اندی تشریح ہے قرآن پاک متن ہے اندی تفسیر نبی پاک دا فرمان ہے برادران اسلام لیکن اس تو مراد ہر حاکم نہیں ہر امیر نہیں ہر وڈیرے دی اطاعت نہیں اے اس امیر اور حاکم دی اطاعت لازم ہے جڑا مصطفیٰ دی شریعت دا پابند ہوئے
نبی دی سنت دا پابند ہوئے، اسلام دے اصولاں دے مطابق قانون بناوے، اور اللہ تے اللہ دی حبیب دا فرما بردار ہوئے، جڑا ظالم ہوئے شریعت دے قانون دے خلاف قانون بناوے، اس دے اطاعت واجب نہیں، اس دا حکم منن لازم نہیں۔ تو اس واسطے میرے امام عالی مقام دے سامنے آیت ہے، لیکن ناری نبی پاک دا فرمان سامنے ہے، نبی سے فرمائے لا طاعت لمخلوق فی معصیت الخالق، فرمایا او حاکم دی اطاعت نہ کرے جڑا مصطفیٰ دی شریعت دے خلاف قانون بناوے، فرمایا اس حاکم وقت دی اطاعت واجب نہیں اور لازم نہیں جڑا رب دی نافرمانی کرے، جڑا رب دی نافرمانی وچ حکم دے اوندا حکم نہ من۔ ایمان چا شکا دے جو سر کٹ کے تیرا چڑھ جائے نیتے کی نوک پر، لیکن کسی جدید کی بیعت نہ کر قبول، لیکن کسی جدید کی بیعت نہ کر قبول۔ ای واسطے میرے امام علی مقام نے جدید کی بیعت تو انکار کی دے، کیونکہ ایک نہ ہوں تقرب جمہوری اصولوں کے خلاف ہے، دوجھا کے یزید ظالم ہے، شریعت حدا کراس کرنے والا ہے اور شریعت حدا توڑنے والا ہے۔ ای واسطے میرے امام عالی مقام نے سر قربان کیتے، گھر قربان کیتے، در قربان کیتے، زر قربان کیتے، ہر شے پسند قربان کیتے، ہر شے قربان کیتے، لیکن یزید دی اطاعت اور بیعت نہیں کیتے۔ تو اس واسطے حسین پاک دی جیت ای ہے جو آج تک کوئی بندہ اپنے پتر دا نام یزید رکھن گوارا نہیں کرے۔ یہ واقعہ کربلا تو پہلے کئی لوگ ہیں جنہاں دا نام یزید ہے، لیکن اس واقعہ کربلا دے بعد کئی بندے اپنے بیٹے دا یزید نام نہیں رکھا، یہ واسطے کہ وہ گوارا ہی نہیں کرے دا، لیکن لکھا بندے تو ہر کو دکھاؤں جنہاں دا نام غلام حسین ہے، محمد حسین ہے۔ اس واسطے حسین علی ہے، حسین احمد ہے۔ تو برادران اسلام اس واسطے عاشقہ دے پوچھو جدید سے کہ ہاں، پوچھو جدید سے تیرا راج کہاں ہے، پوچھو جدید سے تیرا راج کہاں ہے، ارے پوچھو جدید سے کہ تیرا راج کہاں ہے، خون میں لت پت وہ تیرا تاج کہاں ہے، زندہ ہے حسین ابن علی زندہ رہے گا، ارے باپ بختی کے سوا شکاوت کے سوا ذکر تیرا آج کہاں ہے۔ امام عالی مقام سید الشہداء سلطان کربلا دے غلاموں، میرے امام عالی مقام مدینے پاک کو چھوڑے زر واسطے نہیں، مال واسطے نہیں، جاہ و جلال واسطے نہیں، میرے امام عالی مقام مدینہ پاک ای گلو چھوڑے جو رب دی نماز بد پڑے، محمد دا قرآن بد پڑے، محمد دا فرمان بد پڑے۔ میرے امام عالی مقام گزر پیغام ملے، میرے امام عالی مقام فرمائے میں حسین کربلا دی سرزمین تے تیرا لا سکدا، میں مدینے پاک کو جڑا خون نال رنگین نہیں تھی بنے دا۔ امام عالی مقام سید الشہداء اپنا نانا سید مزار پڑھن واسطے اٹھے ہیں، اور اگر نانا سید احمد حسین کربلا دے دا پیاں مدینہ پاک چھوڑن دا پیاں، نانا سیاں میں کربلا دے اندر تیرا لے سا، میں اپنے بچے قربان کرے سا، میں اپنا سر مبارک کٹوے سا، مگر تے محمد دین بچا تے لکھے سا۔ نظار نبی تے امام علی مقام سید الشہداء رضی اللہ تعالیٰ عنہ ان عرض کی دے نانا سیاں، میں او حسینہ جے کو مومی دے سوار بنے دے آوے، میں او حسینہ جے کو حرمی دا بک پیش فرمے دے آوے۔ میرے امام علی مقام سید الشہداء رضی اللہ تعالیٰ عنہ ایویں عرض کریں دے پین، عرض کریں دے پین، تاجدار کائنات صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر ایک واری عرض کی دے نے، نانا میں او حسین ہاں جے کو مونے دے سوار بنایا وے، ایک دفعہ تو نے میرے لجپال نبی تشریف کیتی وے دن ڈٹھے نے اگو حضرت عمر آ گئے تے عرض کرن نے مرمر کب حسین پاک مونڈے نبی دے مونڈے دے سوارے، عرض کرن نے مرمر کب سواری کتنی سونی ہے، تو نے میرے لج پال نبی فرمایا عمر سواری تو دے تھی سوار تو تے ایک سوار کتنا لائے، نعمت را کے سوار تو تے ایک سوار کتنا لائے، میرے پیر امام علی مقام دشان مرال بنائے، اور کتنے نانا سیاں میں حسینہ جب نو
سمندر دا سوار بناوے میں اوہ حسین دا جن دی خاطر سجدہ لمبا جا فرمائے میرے امام عالی مقام سید الشہداء سلطان کربلا رضی اللہ تعالیٰ عنہ آپ ہی میں عرض پہ کرندن نانا سیاں میں وہ حسینہ جن دی خاطر طویل سجدہ فرمایا ہاوے لمبا سجدہ فرمایا ہاوے سونا میں وہ حسینہ جن دی خاطر نماز وچ تسبیح بتا چھوڑ جاوے امام عالی مقام سید الشہداء سلطان کربلا رضی اللہ تعالیٰ عنہ عرض کر نانا سیاں میں وہ حسینہ جن دی خاطر سجدہ لمبا فرمے دیا وے نانا سیاں میں حسین کو نہ اٹھے دیا وے ایک باری امام عالی مقام سید الشہداء سلطان کربلا رضی اللہ تعالیٰ عنہ آپ دا بتمن دا زمانہ ہے آپ میں ٹرتے ٹرتے مسجد نبی دے اندر تشریف گنین جتھے نبی صحیح نماز دے اندر ہیں سجدے دی حالت دے اندر ہیں امام عالی مقام ٹرتے ٹرتے آتے نبی صحیح دی کانڈ مبارک دے سوار تھی گئے امام عالی مقام جن سوار تھے نبی رسال مبارک سجدے وچ اٹھانا چاہتے ہیں رب نے کہا ارشاد فرمائے او محبوب اے میرا محبوبا سر سجدے وچو نہ اٹھاوی جدی پاک حسین آپے تلے تشریف نہ گناوے نبی پاک علیہ السلام سر سجدے وچ رکھا ہے لمبا سجدہ فرمائے آپ نے کم پہ 71 مرتبہ تسبیح پڑھیے ورنہ میرا پیر امام حسین سنتا رہ گئے اس وقت جناب والا بعد تشریف گنائن آتے ٹرتے ٹرتے گھر گئے نماز مکمل تھی گئی ہے حضور نبی پاک نے سلام پھیرے صحابہ کرام سلام پھیرے بعد صحابہ کرام عرض کیتے یا رسول اللہ فدا کا بی و امی سنا سب سجدہ لمبا کرن دا حکم آ گئے یا زیادہ تسبیح پڑھن دا حکم آ گئے تہاڈے میرے لجپال نبی فرمائے اے میرے صحابہ میرے یار میرے غلام نہ سجدہ لمبا کرن دا حکم آئے نہ تسبیح بدھاون دا حکم آئے صرف اتنا حکم ہے محمد کو تھے میری پاک دے اتے حسین پاک سوارا اس واسطے میں کو اٹھایا نہیں تسبیح لمبی فرمائیے تسبیح میں زیادہ چا پڑھیے سجدہ طویل فرما دیتے صحابہ دے وچوں کوئی بندہ گئے پنجے زہرا پاک کو عرض کرندے اے زہرا پاک مخدوم ہے کائنات اج تک پتہ ہے تیرے حسین نے نبی صحیح کو تکلیف دیتی ہے نبی صحیح نماز دی حالت اندر حسین پاک بہ گئے کنڈ سوار تھی گئے نبی صحیح سجدہ لمبا فرما دیتے حسین پاک نے تکلیف دیتی ہے جناب زہرا پاک تاتی بند کاروائی واسطے حسین پاک دے پچھو ٹرن تے حسین پاک عرض کرنے اما سین اج نانا صحیح مسجد نبی دے اندر اے اج صحابہ دی جماعت نال اے نانے صحیح سر سجدے وچ رکھے بلا سر سجدے دے وچ اچا تے میں حسین تسبیحاں گاندا رہیا 71 تسبیح کموں پیج میرے نانے صحیح پڑھیے اگر میں 72 تن نانے دے دین تو کربلا دے اندر قربان نہ کراں میں پیر حسین نہ آدھے جاد مصطفیٰ پہ شریعت کھڑی رہی درے بطول پہ رحمت کھڑی رہی ارے سجدے میں تھے حضور پشت پر تھے حسین حسین تو بیٹھے رہے مگر عبادت کھڑی رہی اور بی بی دھارا تا لختے جگر بی بی دھارا تا لختے جگر ایو سب کی ایسا کو سکھا گیا اکھی دے جاریاں بچے کس دے رہے سونا تین سولان بچا گیا ہو جیڑا سارا تی جھولی پرداریا جیڑا سارا تی جھولی پرداریا اندے گلی اندے خنجر چلداریا مو اللہ اکبر نکلداریا ساکو پڑھ کے نماز دکھا گیا بی بی دارا تا لختے جگر بی بی دارا تا لختے جگر ایو سبکیا ساکو سکھا گیا اکھیں جے داریاں بچے کس دے رہے سونا دین اسلام بچا گیا او جتی جھل ظلم دے کج دے رہے او جتی جھل ظلم دے کج دے رہے ہر پاسو نغارے بج دے رہے سید سجدے اندر سجدے رہے سید سجدے اندر سجدے رہے سونا سجدے سر کو کٹا گیا بی بی زہرا تا لختے جگر بی بی زہرا تا لختے جگر ایو سب کیا ساکو سکھا گیا اکھیں دے داریاں بچے کس دے رہے سونا دین اسلام بچا
بات ہے کیا بات وہی تھی شان تے بچ جے کو شک نظرے او ایمان تو خالی بے شک نظرے اے حدیثاں تو سا کو پک نظرے خود آپ نبی فرما گیا آہ کیا بات ہے کیا بات بی بی دارا دا لختے جگر بی بی دارا دا لختے جگر ایو سبکی آسا کو سکھا گیا اکھی دے داریاں بچے گس دے رہے سونا دین اسلام بچا گیا میرے امام عالی مقام سید الشہداء سلطان کربلا نواب کربلا اٹھ ذی الحج کو مکے پاک دے وچ ٹرن اور حسین پاک مدینے پاک مکے پا مدینے تو مکے گئے مکے وچوں اٹھ ذی الحج کو ٹرن کربلا دی سرزمین دے اوتے دو محرم کو تیرا لے نے آپ نے 13 جولائی دو محرم گزر گئی ہے 3 محرم گزر گئی ہے 4 5 6 7 اگو 7ویں کو پانی بدبخت سال میں بند کر دیتے اگو وال بھی بن پانی دے پیر حسین مرجھایا نہیں آپ نے فرمایا میں بب کو پسند کرے سا میں ترے کو پسند کرے سا میں 72 تن قربان کرے سا پر نانے محمد دین بچے تھے بلا کر سارے قربان دے دیا ہے پیش کر دیا ہے ایک دفعہ امام علی مقام ایویں ٹرتے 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 خیمے دی طرف آئیں ڈٹھے نے جناب روباب روندی بیٹھی ہے جناب روباب کنے پوچھے نے روباب کیوں روندی بیٹھی کیا پریشانی ہے کیا لباس فاخرہ واسطے رونی ہے جو اج رہے کربلا دے اندر کوئی لباس فاخرہ کہنی کیا انواع و اقسام دے کھانے کدھر رونی آج قبلہ لمبے انواع و اقسام دے کھانے کدھر رونی نہ میں جرا لباس فاخرہ کدھر رونی نہ میں دید و اقارب کدھر رونی میں ایو دل دے اندر حسرت کیتی بیٹھی ہاں جو سارے لوگ جے شہید تھی دے پائیں اور جرا علی اکبر دی اماں بھی آکھ سی میں شہید دی اماں علی حضرت قاسم دی اماں ہی آکھ سی میں شہید دی اماں ہاں لیکن میرا اصغر رہ گیا میں شہید دی ماں نہ بن سکوں مہربانی فرمو اے علی اصغر پاک دے لب بھی خشک تھی گئے میری چھاتی پاک اج کھیر مبارک ختم تھی گئے اے معصوم چاونجو اے معصوم کو ہی رب دی راج قربان کرو اللہ اکبر کبیرہ تے بی بی چاند تا ایک وصیت کی دنے میرا کل فردوسی چند بچڑا غی صابر دا فرزند ہے ہائی بچڑا کف بیگانی دا کریما دا نام بلندے نہ آوے ہر فروپا بھی اتے کری ہس کے تیر پسندے ودے شامی آکن ای گردہ معصوم بھی غیرت مندے امام علی مقام میدان کربلا دندر علی اصغر پاک کو چاہتے ہیں 6 مہینے دبالے اللہ اکبر کبیرہ ظالم آکے شاید حسین قرآن میں گتیاں دے جو آندھا پہے ہون یدید تھی پہیاں دے مادہ شاید تھی ویسی میرے پیر حسین فرمائے ظالمو ایک قرآن نہیں نہ دے کہ قرآن ہے علی اصغر میں حسین دا بیٹا ہے میں یہ بھی قربان کروایا عمر بن سعدہ کا لگایا ہر ویلا آ تیر چلا اصغر کو اینجا پانی پلا جو قیامت دی پانی نہ منگے اگ ہر ویلا تیر سیدھا کیتا ہے تیر دتا ہے زمین تے ون پے ولا چاہتا تھی ولا جتھے تھی مرن پے ول دتا ہے زمین تے ون پے تیجی دفعہ جناب دتا ہے عمر بن سعدہ دے وڈا نشانے پا نہیں فدا بہت نہیں تیرے نہیں مگر آج کیوں اسو اصغر دا معصوم گل نے چٹے دا معصوم اصغر دا آج گل کیوں نے چٹے دا میرے پیر حسین دے غلام ہو اس وقت ہر میلا کیا کہ وقت ظالما اندھے دا دیکھ رہے ہیں اگر بدمست دا دیکھ رہے ہیں بدبختی سارے تے سوار ہے شیطان یا سوار ہے مگر آپ کو ایک گل نظر دے میں کو پنج گل معصوم دے گل تے نظر آ آتے ہاتھ کم ہوئے دے دل حلوے دے جنا دینا دور کمان دے پھر دے میں کو نظر یا دن آتے ایک دا صحیح میں کو نظر یا دن پنج گل معصوم دے گل دے بچ کر پھتے آواز آئی ماری تیر درا جھل جھلتے حسین دی جھولی نہ خالی کریں ویسی عرش خدا حل حل
اللہ اکبر کبیرہ زادم بڑا تیر چلائے آکو جنار والا وال پنج کا نظر نہیں آئے آکو علی اصغر پاک دی شہادت مقصود ہے حضرت علی اصغر پاک دو جنہاں ظالم نے تیر مارے ترے چنجی ہرا تیر جناب والا جناب والا تیر کمان چو نکلے علی اصغر پاک دی کان پٹی مبارک تے لگ گئے آگو ایڈو نکل گئے فراتے کاندہ ہویا زمین کربلا دیتا ہے میرے پیر حسین پاک اپنا دو خون دا بجائے عرض کیتی ہے مولا ایڈو تیر تو ہی دیکھ میرے معصوم دے گل دیکھیں تو ہی دیکھ اللہ اکبر کبیرہ آگو امام عالی مقام سید الشہداء رضی اللہ تعالیٰ نو اے معصوم اصغر بھی رب دی راہ دے اندر قربان کر لیتا ہے میرے پیر حسین دسائے جو جنہاں دین دے اوتے وقت آوانجے جسمانی قربانی بھی دیوا ہے مالی قربانی بھی دیوا ہے ہما قسمی وقت دی قربانی بھی دیوا ہے آکو دین کو نہ چھڑا ہے دین اسلام دا جھنڈا بلند فرما ہے تو کیا مات دی میں حسین دے رل دے کھڑا ہے برادران اسلام میرے امام علی مقام اب دوستان محترم کئی بندہ آج کوئی کاری قرآن پڑھتے منبر دے اوتے کوئی قرآن پڑھتے آج مسجد نبوی دے اندر کوئی کاری قرآن پڑھتے بیت المقدس دے اندر کئی کاری قرآن پڑھتے مسجد قباء دے اندر کوئی کاری قرآن پڑھتے مسجد قبلۃ عین دے اندر میرا پیر حسین او قاری ہے جیڑا سر انجھا دار انجھا سر لے دے دی نوک دیا میرا حسین قرآن پڑھی گے دین کو بچائیں گے کر پر قرآن دے گے امام علی مقام دی ہائی چھو اسلام دا حسنے حسین دی سینی چھو اسلام دی سلام کیے حسین دی آئے چھو اسلام دی یاریے حسین دی نور چھو نظام مصطفیٰ ہے حسین حقیقت دا جمانے حسین شریعت دا پاس بانے حسین ایسی دا وجدانے حسین نواز ہے عربی سلطانے ہم نے تو دل جلا کے اب جس کے جی میں آئے وہی پائے روشنی ہم نے تو دل جلا کے سر عام رکھ دیا یہ گال آج تئی راز وچ ہے جو کتنا لطف نیاز وچ ہے حسین سجدے تو سر نہیں جایا حسین آج بھی نماز وچ ہے آیا مصطفیٰ حسین نایا مرتضیٰ حسین سایا مصطفیٰ حسین مایا مرتضیٰ حسین سر کو کٹا کے پا لیا پایا عرش کبریا سر کو کٹا کے پا لیا پایا عرش کبریا سجدے میں جھک کے بن گیا کعبہ اولیاء حسین مفتیان دین سے کہتی ہے یہ شریعت کہ بدعت سے کلس کا جو جینا سکھا گیا ارے تم سے ایک بابری مسجد نہ بچ سکی میرا حسین پوری شریعت بچا انشاءاللہ العزیز زندگی باقی ملاقات باقی انشاءاللہ والکنی موقع ملیا تے وقت کیونکہ پورا تھی کہ انشاءاللہ عزیز میں امام علی مقام سید الشہداء رضی اللہ عنہ بل آپ نے علی اکبر پاک دیکھی میں قربانی پیش کی تھی جناب قاسم پاک اون محمد پاک غازی عباس اور خود اپنا آپ نے جام شہادت کی میں نوش فرمایا اور ایک قافلہ میدان کربلا جو کوفہ دی طرف کی میں چلیا اور داخلہ شام کی میں تھیا انشاءاللہ زندگی باقی ملاقات باقی اللہ تعالیٰ میرے چند کلمات اپنی بارگاہ عالیہ وچ قبول و منظور فرماوے اللہ پاک تہا کو میکو امام عالی مقام نال سچی پکی عقیدت اور محبت رکھے تو